حضرت قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ دے مریدین تے حضرت قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ مریدین حضرت معین الدین چشتین میں نام دی نسبت دیکھو فرید الدین قطب الدین معین الدین تے حضرت معین الدین چشتی رحمت اللہ علیہ نے اپنی مرید خاص حضرت قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ نے کل پوچھیا بختیار ساری زندگی عبادت کیتی ہے کسی نو تیار بھی کیتا ہے کسی نو تیار بھی کیتا ہے تے حضرت قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ نے اپنے پیر و مرشد حضرت معین الدین چشتی اجمیری نو لے کے اے پاک مدن شریف تے فرمایا عرض کی سونیا میں ایک فرید الدین تیار کیتا ایک فرید الدین تیار کیتا ہے اور تیری اگلی گل میں کرنا چاہنا ذرا توجہ تے حضرت قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ نے فرمایا فرید الدین اے میرے پیر و مرشد حضرت معین الدین چشتی اجمیری نے انہاں دا استقبال کر قدم چوم تے حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ جا کے اپنے پیر و مرشد قدمہ دے اندر کر دیں پھر انہوں نے آکیا اور میرے پیر و مرشد نے انہوں نے قدم چوم 3 دفعہ جس ویلے حضرت فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ اپنے پیر و مرشد کے قدمہ دے اندر ڈٹے تے آپ جلان دے اندر ہے فرمایا پینو نظر نہیں آندا اب کی سونیا اپنے مرشد تو سوا کچھ نظر آوے تے بیکھا اپنے مرشد تو سوا کچھ اور نظر آوے تے بیکھا ذرا توجہ فرمانا اللہ والیاں دے نسبت سبحان اللہ بزرگاں دی اولاد تشریف فرمائے ذرا توجہ حضرت سلطان العارفین ساری تقریر سارے کلاموں دا مزہ ایک پاسے تے اللہ والے دے کلام دے اندر گری چاشنی ہوندی ہے اس کا لطف تے مزہ ایک پاسے توجہ اے تن میرا
احترام دوستو بزرگوں نوجوانوں آج دی اسونی محفل میں نسبت والے احترام بیٹھے ہو تے او آیاتی نسبت بڑی میں تلاوت کی تھی رب فرماندہ ہے اے ایمان والو ڈرو میں اللہ تو تے ہو جاؤ سچیاں دے نال ہو جاؤ سچیاں دے نال عبادت بادت ریاضت بادت نماز بادت روزہ بادت حج بادت زکاة بادت سخاوت بادت پہلے میرے سچیاں دے نال ہو جاؤ پھر جس میں میرے سچیاں دے نال ہو جاؤ گے پھر تمہاری عبادت بھی قبول تمہاری ریاضت بھی قبول تمہارا حج بھی قبول تمہاری نماز بھی قبول تمہارے سجدے بھی قبول پھر یار مولا سچے لوگ کے رہنے تو جو ہے نا وہ سچے لوگ کے رہنے رب العالمین نے خود فرمایا لوگو اے میرے بندو اے ایمان والو او سچے لوگ کے رہنے او پڑھو میں رب دا قرآن تو جو ہے نا رب العالمین نے قرآن دے اندر ارشاد فرمایا اولئک الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء رب العالمین ارشاد فرماتا ہے فرمایا یہ لوگ نے جنہاں نبیوں دا گروہ صدیقین دا گروہ شہداء دا گروہ اللہ والے دا گروہ بے نیاز مولا اگر نبیوں دا دور اسی نہ پائیے تو پھر کی کریے فرمایا صدیقین دے نال ہو جانا بے نیاز مولا اگر انہاں دا دور بھی نہ ملے تو پھر کی کریے فرمایا شہداء دا گروہ فرمایا شہداء دا گروہ بے نیاز مولا اگر انہاں دا بھی قرب انہاں دا بھی دور سر نہ ملے تو پھر کی کریے فرمایا پھر میرے ولیاں دا دامن پھڑ لینا میرے آقا علیہ السلام سے بولا